اللہ پیا کوے یار نو، اللہ پیا کوے یار نو، آج تیتھوں نہیں انکاری، تو سجدیوں سر چک لے۔ قیامت دا منظر ہے، تاڑے تے میرے نبی اپنی امت دی بخشش واسطے سجدے جنے، سجدہ لمبا ہو رہا ہے، اللہ فرما رہا ہے تو سجدیوں سر چک لے، تو سجدیوں سر چک لے، جا بخشی امت ساری، تو سجدیوں سر چک لے، جا بخشی امت ساری، تو سجدیوں سر چک لے۔ تے ہر کوئی تینوں لبدا پھردا، سب نو تیریاں لوڑا، ہر کوئی تیرا واسطہ پاوے، تے خالی کس نو موڑا، خالی کس نو موڑا، جے منا نہ میں تیرا واسطہ، جے منا نہ میں تیرا واسطہ، لوکی کہنگے ایویں یاری، تو سجدیوں سر چک لے، جا بخشی امت ساری، تو سجدیوں سر چک لے۔ او تکڑی جندے تے قیامت والے دن نامہ اعمال تولے جان گے، اللہ فرمائے گا اج میزان تے